شبیر گدائے نے تیری چادر آلیا نہیں بچدی ہے عباس گڈار صدقے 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 عباس گڈار حسین بھیڑ نال گل کیتی سن سے صدقے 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 جی بسم اللہ کرا جی بسم اللہ کرا خیمے والے پاس منہ کر کے حسین آ دے جھک کے مار گئی مک نظر گئی جی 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 اچھا جی تیرا دل بن گیا ہے ماتم کرن تے تیرا دل بن گیا ہے تو ادو بھین پوچھے کیا ہویا ادو حسین مٹی تے جھن پیے اللہ دی قسم ہے خیمے والے پاسے منہ کر کے اکبر دا تسا بابا پیادا ہے نو لکھ میرا لکھ چلو تیرا حق ہے تیرا حق ہے میں کنجوسی کیوں کراں جے کوئی بندہ نہیں رو سکیا تو ہن جھولی بناوے اے پھٹی مشک حسین سینے نال لائی اے علم موڈے نال لایا ہاتھ دوئے مصروف ہو گئے ایک ہاتھ اچ علم بے ہاتھ اچ مشک انج ٹریا ہے جویں مالی دا باغ اجڑ جاوے تے او اپنے پیران دے سہارے تے نہیں ڈول سکدا او بندہ مجلس وچ کیوں آیا ہے جلد میرا وین سن کے ہائی نہ کرے سی چار قدم چائس تاگو بھرا دے بازو پیان ادے بازو ڈٹھس مشک ڈھائے پئی تے علم ڈھائے پیا ہے تے غازی دی لاش دو منہ پھر گیا حسین دا تے ماتم کر کے پیا دے بازو کیویں چاوا دس غازی ویرن بازو کیویں چاوا دس غازی ویرن خیمے کیویں جاوا دس غازی ویرن خیمے کیویں جاوا دس غازی ویرن پھٹی آئی مشک کیویں چا کے پوری وچھائی خرچ خرجات نظر نیاز قبول فرما بانی مجلسی محنت کوشش قبول فرما ساڈی دعا قبول فرما مومنین دا پرسا قبول فرما جی آقا چلو میں پھر پڑھ دینا جھڑکا دے شمار کمینا جی
ਕਾਜ਼ੀ ਤੂੰ ਪੜ ਗਈ ਹੈ।